بزرگی بزرگان دی بے شک بجا ہے، بزرگی بزرگان دی بے شک بجا ہے، پر کاٹے تے وعدے دا مالک خدا ہے۔ بزرگی بزرگان دی بے شک بجا ہے، پر کاٹے تے وعدے دا مالک خدا ہے، اور امامت امامان دی بے شک بجا، ساڑھے سر متھے تے امامت امامان دی بے شک بجا ہے، پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے۔ آؤ قرآن دا مطالعہ کریے، وڈے کی کر دے گا نے اے اونا دا مسئلہ، اے ویکھئے اگر اونا دی عقیدت محبت قرآن و سنت دے مطابق الحمدللہ، تے جے نہیں تے کم از کم میں نو تینو یہ سوچنا چاہی دا اونا دا موقف کی ہے، آندے نے بل وجدنا آبانا کذالک یفعلون، اسی تے انہاں دی پوجا تاں کرنے انہاں دے سامنے سجدہ تاں کرنے انہاں دے سامنے سر تاں چکانے کیوں؟ اس واسطے کہ اے بڑیاں پہنچیاں ہستیاں نے ہے پاویں لکڑاں تے پتھراں دے نے، انبیاء علیہ السلام نے سمجھایا نا اے نہیں جے نفع نقصان دے مالک، نفع نقصان دا مالک کون ہے؟ اللہ ذوالجلال والاکرام دی ذات۔ ہن مذہبی اندازہ فرماؤ، قرآن نے نا ایک جگہ تے بیان فرمایا، اللہ ذوالجلال فرمان دے ان الذین ستارہ ستائیاں تے سورت دا نام ہے سورہ نجم، ان الذین لا یؤمنون بالآخرت لا یسمون الملائکۃ تسمیۃ الانثی، انہاں دا عقیدہ فرشتے معاذ اللہ دیاں بیٹیاں نے، استغفر اللہ العیاذ باللہ، انہاں دا دعوی فرشتے اللہ دیاں بیٹیاں نے، تے اللہ ذوالجلال والاکرام نے یہ نال ایک جگہ بیان فرمایا سمجھان واسطے، اللہ ذوالجلال فرماندے نے سونیو اعلان فرما دیو افرأیتم اللات والعزی ومناة الثالثۃ الاخری الکم الذکر ولہ الانثی تلک اذا قسمۃ ضیزی۔ سمجھان واسطے عالمین فرما رہے ہیں، اللہ فرماندے نے افرأیتم اللات والعزی ومناة الثالثۃ الاخری، اے لات منات عزا دی گل کر کے نا الکم الذکر ولہ الانثی، سونیو اپنے واسطے پتر پسند کر دینے تے رب واسطے تیاں پسند کرن دے، اپنے واسطے۔ اور تو انہوں پتہ ہے عرب دا رواج، بہت سارے سیرت نگاراں نے لکھے ہے کہ بیٹیاں نو زندہ دفن کر دیتا جاندہ، زندہ قبراں دی اندر دفنا دیتا جاندہ، مٹی چ دب دیتا جاندہ، کیوں؟ کال نو تھی دا نکاح کرانگا ویاہ کرانگا تے تھیاں لیاں دے سر نیمے ہوندے نے، ایس غیرت دی وجہ تو بچیاں نو زندہ دفن کر دیں دے۔ سونے ہو اپنے واسطے تے پتر پسند کر دینے تے فرشتیاں دے بارے آندے نے رب دیاں تیاں نے آپ پتر پسند کر دینے، رب واسطے بیٹیاں پسند کر دینے، حالانکہ رب دی ذات کی ہے قل هو اللہ احد، یہ تے
बेवकूफ ने। अल्लाह फरमांदे ने कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। ए मेरे महबूबे नानू दसो अल्लाह इक्को ही है। अल्लाह अल्लाह अहद अल्लाह कल्ला ही है। मेरे रब दी एक होई ते सिफत एक होई ते मेरे रब दी तारीफ है। कुल हो वल्लाह अहद अल्लाह कल्ला ही है। अल्लाह समद मेरा रब ते बेनियाज है। और ओदी तारीफ की है लम यलिद वलम यूलद लम यलिद वलम यूलद। ना ओ किसे दा बाप है ना ओदा कोई बाप है ना ओ किसे दा ए जना भाई है ना ओदा कोई भाई है ना ओदी कोई बरादर है ना ओ किसे दी बरादर है ना ओदे सौरे ने ना ओदे जवाई ने ना ओदियां नूहां ने ना ओदियां धीआं ने। लम यलिद वलम यूलद है ही कल्ला है ही कल्ला। ओ ते आईना तुहानू पता है ना किसे मौके ते आके बंदा मजबूर हो जाता है। किसे ले भरावां तो मजबूर हो जाता है। किसे वेले पुत्रा धीआं दे हथों मजबूर हो जाता है। किसे